اس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے۔ اس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے۔ اس دی عظمت سمجھ وچ کیویں آسیاں، اس دی عظمت سمجھ وچ کیویں آسیاں، روز محشر جو رب نو منا جان دے۔ اس دی عظمت سمجھ وچ کیویں آسیاں، روز محشر جو رب نو منا جان دے۔ روز محشر جو رب نو منا جان دے۔ اور اس دی زلفاں نو باللیل آکھے خدا، والقمر ہے پیشانی تے مخبر دہا۔ اس دی زلفاں نو باللیل آکھے خدا، والقمر ہے پیشانی تے مخبر دہا۔ نعت خانہ خطیبہ بے وس وچ نیاں، نعت خانہ خطیبہ بے وس وچ نیاں، اس دی تعریف قرآن سنا جان دے۔ اس دی تعریف قرآن سنا جان دے۔ اس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے۔ اس دے دربار عالی دی کیا بات ہے، اس دے دربار عالی دی کیا بات ہے، جتھے تلتی نا اوقات تے ذات ہے۔ اس دے دربار عالی دی کیا بات ہے، اور جتھے تلتی نا اوقات تے ذات ہے۔ بام حبش تو بکدا غلام حاوجی، بام حبش تو بکدا غلام حاوجی، اس نو کعبے دی چھت تے چڑھا جان دے۔ اس قدر ہے بنایا حسین مصطفیٰ، مصطفیٰ جان دے یا خدا جان دے۔ اس دی عظمت سمجھ وچ کیویں آسیاں، روز محشر جو رب نو